لم يزل عالما حيا قيوما والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. قال الله تعالى في الكلام المجيد والفرقان الحميد قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. سوڑ دا منہ تھوڑا جی میرے لیے پھیر دیا جی. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما. جنوں جنوں درود شریف نہیں آتا وہ بھی سن کے پڑھو، جنوں آتا بھی پڑھو. السلام. حضور دی محبت سناونی ہے تو ذرا تھوڑا جہا ذوق پیدا کروا دے. جتھے درود پڑھیا جائے اتنے محبت بڑی اتر دی. السلام. ایک دن توجہ کرو بھائی. ایک دن عرش زمین نو کہن لگا کہ آپا دونیں کرنا پیار لئیے. لے بھی انہوں قسم ہے میرے محبوب علیہ السلام دے شہر مدینہ دی مقدس مٹی دی. اب میں تھوڑا دیر بیان کرنا، لمحہ ٹائم نہیں میرے کو لے گا کہ ذرا توجہ نہ چند جملے گفتگو نہیں کرنی، وار وار تھوڑی منت بھی نہ کرنی پی جائے. ایڈی بھی کوئی نہیں گل ہے نہ سنو گے تو اپنا مزہ لے کے ٹر جاؤں گا. بہرحال مزہ لینا جی ذرا توجہ. ایک دن عرش زمین نو کہن لگا، اللہ دا عرش زمین نو آکھن لگا نی زمین نے آپا دوویں کرنا پیار لئیے. آدھا میری جگہ لے لے. عرش زمین نو آدھا میری جگہ لے لے، اپنی جگہ دے دے، آپا دوویں سودا نہ مار لئیے. ایک دن عرش زمین نو کہن لگا نیہڑیے آپا دوویں کرنا پیار لئیے. میری جگہ لے لے، اپنی جگہ دے دے، آپا دوویں سودا نہ مار لئیے. اگوں فرش نے آکھیا عرش تائیں زمین دی آسمانوں کہندی وہڑیا کیویں چھڈ میں کرم دی بہار دیواں. اگوں فرش نے آکھیا عرش تائیں وہڑیا کیویں چھڈ میں کرم دی بہار دیواں. تو تے عرش ملے خدائی ساری سونے نبی دے روزے تو وار دیواں. تو تے عرش مینوں ملے خدائی ساری تے سونے نبی دے روزے تو وار دیواں. کملی والے دے روزے تو وار دیواں. پروردگار عالم دی حمد و ثناءات حضور دی محبت وچ چند اشعار عرض کرن تو بعد میں قرآن مجید فرقان حمید دی آیت پڑھیے. رب کائنات دی
رب کائنات نے ارشاد فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ. موٹی موٹی دی اس آیت کریمہ دی میں تشریح کرنی. اگر میں بریکی وچ جاواں تے دی پاداش وچ بڑے بڑے پیر فاسدے نے, بڑے بڑے او فاسدے نے جڑے اپنے آپ نو بڑے عظیم سمجھدے نے. کیوں؟ ساڈے مسلک اہل سنت, ساڈے مذہب دی بنیاد نبی دے عشق تے ہے. ساڈے مذہب دی بنیاد نبی پاک دے عشق تے ہے. مختار نوری دا دعویٰ ہے جیڑا بندہ پاوے کو پیر ہوے, پاوے کو ولی آکھے, اپنے آپ نو آکھے, پاوے کو بابا آکھے, میرے نبی دی شریعت دے خلاف ہے تے مردود قابل قبول. نبی پاک علیہ الصلوۃ والسلام نو کہن لگے جی نحن ابناء اللہ, اسی تے رب دے پتر ہاں تے رب ساڈے نال بڑا پیار کردا ہے. یا رسول اللہ تسی ساڈی قدر نہیں جے کردے, تسی سانو وہ پروٹوکول نہیں جے دیندے. ویکھو جی اسی بڑے مقدس ہاں, پیغمبراں دی اولاد ہاں, ساڈی لڑی دے وچ نبی ہوئے نے, بڑے مقدس ہوئے نے, ساڈے کول بڑیاں بڑیاں عظیم چیزاں آئیاں, تحفے تحائف آئے, انبیاء دے ورثے آئے. نحن ابناء اللہ, اسی رب دے پتر ہاں تے یا رسول اللہ تسی ساڈی قدر کریا کرو. رب کائنات نے فرمایا جبرائیل یا اللہ حکم فرمایا میرا قرآن لے جا. انہاں نوں کہا رب تہاڈیاں داڑیاں نہیں ویندا, رب تہاڈیاں نمازاں نہیں ویندا, تہاڈے صدقے نہیں ویندا, تہاڈیاں زکاتاں نہیں ویندا, تہاڈیاں خیراتاں نہیں ویندا. رب ویندا میرے یار دی منن والا بھی کوئی ہے کہ نہیں. آواز فرماؤندن نے جے دل دے وچ پلیتی ہے جئی نیتی جئی نا نیتی ہے لمیاں نے نمازاں کس کارے جے دل دیا سدھا کس پایا نہیں لمیاں نے نمازاں کس کارے یہ دل گیا سدھا صفایا نہیں. میرے اللہ نے فرمایا محبوبہ انہاں نوں اعلان کر دیو, او دنیا والے سن لو, پاویں کڈا کو عظمت والا ہے, کڈا شان والا ہے, میرے یار تو منہ موڑے گا تے رب نے اونوں مننا, اور رب نو بھی قبول نہیں. کیوں؟ اللہ فرمایا او اے کہن والے ہو اللہ ساڈے نال پیار کردا ہے, اسی اللہ نال بڑا پیار کرنے ہاں. پھر سن لو فرمایا محبوبہ اے لوگ جڑی گل تے تلے ہوئے نے انہاں نوں انہاں دے حال دے اوتے چھڑ دے. یا اللہ پھر حکم فرمایا سونیا اپنے غلاماں نوں اعلان کر دیو, او دنیا والے ہو تسی بھی سن لو, او میرے غلامو تسی بھی سن لو. اے نہ سمجھا جے اسی نبی دا در چھڑ کے سیدھے ڈائریکٹ آکھیے اللہ جی تو ہی ہے اور کوئی نہیں. فرمایا سن لے سونیا جے ساڈے نال کوئی پیار کردا ہے اسی ویکھنا ساڈے یار دا وفادار ہے کہ نہیں. یہ بڑی پکی گل ہے, مستند گل ہے, کیونکہ حضرت صاحب فرمایا نبی دی محبت بیان کرنی, کیونکہ میلاد شریف تے سارے بیان کر دے گئے نے, حضور دا پیار بیان کر جاؤ. میرے اللہ نے فرمایا او لوگو اے بندیا تو آکھے میں نماز پڑھا تے نہ اللہ نال ہی پیار ہوئے اور کسے پاسے دھیان نہ جائے, جویں بات دل دے کٹیا لوگ آندے نے نہیں جی خیال آ جائے نماز ٹوٹ جاندی ہے. او میرے نبی دیو شاہ بڑی دس دتا لوگو جنی دیر یار دا تصور نہ ہوئے نماز میں تو کر رہا مہربانی ذرا توجہ فرمایا جی, جنی دیر میرے محبوب دا تصور نہیں. میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے وقت دی پریکٹیکل دساں. میرے نبی نماز سرکار حضرت ابو بکر صدیق پہ نماز پڑھتے ہیں, نماز پڑھ دیا میرے نبی نے باری تو کپڑا ہٹایا یا باری کھولی یا چہرہ رسول اندر آیا, میرے نبی نے دیکھیا صدیق اصول شریعت کی آدھی کہ نبی پاک دی شریعت دا اصول ہے تسی کعبے وال کھڑے ہو نگاہ تہاڈی تھلے ہونی چاہیے جتھے سجدہ جانا ہے. مولوی آپ مولوی صاحب سجدے تے نگاہ نہ ہوئے تے ہے ضائع ہوگی تہاڈی نگاہ, جے نگاہ گئی تہاڈی نماز وچ فرق آ گیا. جیڑا بندہ وہ پابند ویکھے کعبے وال تے تہاڈا منہ سیدھا کعبے نو ہوے, سیدھا کعبے نو ہوے, منہ سامنے تھلے ہوئے جتھے سجدہ جانا ہے. چلو جی اکھاں چوں گئیاں تے سینہ سیدھا کعبے والے,
یہ سینہ پھر گیا پھر بندے دا منہ پھر گیا, بندے دی نماز چلی گئی. آ حدیث دے اندر ایسی حدیث جدا منکر کوئی نہیں ہے, جنہوں سارے پیمان دینے اور انہیں بڑی متفق علیہ. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نماز پڑھ دیو میرے نبی دا عاشق, میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دیوان نے تشریف رکھو بابا جی بھیجو تشریف رکھو, میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دیوان نے نماز پڑھ دیا دھیان میرے والے کرو کہو کہو تے یوسف کو ادھر میرے والے دیکھو اینو کام تے ادھر سارا چل رہا ہے. میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا دیوانہ نماز پڑھ دیا پیا ادھر ہن کعبے نو نگاہ, ادھروں میرے نبی نے پردہ ہٹایا چہرہ رسول باہر نکلیا. یہ کون ہے نماز پڑھدا پیا جنوں اللہ نے قرآن وچ صدیق فرمایا سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمال کا. کتھے میرے علی کتھے تیری سنا اے مشتاق اکھاؤ کتھے جاؤ لڑیاؤ. میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم سنیا جے پیار کریو نبی دا صحابی نے حضرت ابو بکر صدیق پہلا مرداں وچوں او ابو بکر صدیق نے جنہاں دیاں 4 پشتاں میرے نبی دیا صحابی نے او نماز پڑھ دیا میرے صدیق نے کعبے والوں منہ موڑیا کہ کدھر کر دیتا میرے نبی وال منہ بھی پھر گیا سینہ بھی پھر گیا. ہن چاہیے اور دنیا دے مولویو دیو فتوا نماز ٹوٹی ہے کہ نہیں ٹوٹی. سارے آکھے جے نہیں جی نماز ہوگی. میں کہا پھر سانو کیوں فتوا کیوں آدھے جے خیال آوے تے نماز ٹوٹ جاندی ہے. بابا صاحب فرماؤندے نے لمیاں نے نماز کس کارے جو دل دیا سیدھا تے صفایا نہیں تے کلندر لاہوری آندا نہ کو سروکار تھا سجود سے نہ سروکار نماز سے. ارے تیرے نقشے پا کی تلاش تھی جو جھکا رہا میں نماز میں. میرے نبی علیہ الصلوۃ والسلام علیہ منہ موڑیا ابو بکر صدیق نے. میرے نبی پاک نے فرمایا حضور نے نماز پڑھ دیا پیا حضرت ابو بکر نے اشارہ فرمایا صدیق آقا حکم فرمایا تموا صلاتکم آپ دی نماز پوری کرو. حضرت ابو بکر صدیق نے یہ نہیں کیا میرے پیچھے پڑھنے والو اپنی ٹوٹ گئی, یہ نہیں کیا نماز گئی بھی دوبارہ پیچھے پڑھو. اوویں اشارہ ہو گیا پھر مسلے دے کھو کے نماز پڑھائی. اج تک علماء ہر مکتبہ فکر دے مولوی چوپنے کوئی فیصلہ نہیں کر سکے. میرا عشق آندا ہے سنی بریلوی دا عشق آندا ہے خدا دی قسم نماز ہی ہو جڑی اینے نماز وچ یار نو ویکھیا. نماز وہی ہوتی ہے جس نماز میں تصور یار ہو. رب کائنات نے فرمایا سونیا یہ جڑا آندا نا جی اسی اللہ نال بڑا پیار کرنے ہاں پر رب دا قانون ہو رہے. یا اللہ تیرا قانون کی ہے؟ رب نے فرمایا میرا قانون ہے جڑا میرے یار دا ہے وہ میرا ہے. اللہ فرمایا اے حبیب خدا جو تمہارا نہیں حق نے فرما دیا وہ ہمارا نہیں. میں کہنا ایک بندہ قبر وچ جاندا پیا پوچھو دنیا دے ہونا مولویاں کولوں جڑے کتراوندے نے آ جانے نہیں جی ٹوٹ جاندی. بندہ گیا اونوں فرشتے پوچھدے نے قبر وچ مار کے آਉਣ والیا عملہ دا گل کوئی نہیں 3 سوال ہوندے پے نے. اونوں پوچھا جاندا تیرا اللہ کون ہے؟ وہ آندا میرا اللہ تو ہے. وہ کہندا یا اللہ میرا رب میرا اللہ ہے. تے پوچھدا تیرا دین کیڑا ہے؟ آندا دین ہی اسلام میرا دین اسلام ہے. اونوں پوچھدا تیرا نبی کیڑا ہے؟ بندہ اوتھے کہہ دیندا میں نبی نو نہیں جاندا. اونوں چاہیدا رب دے اونے دوویں سوالاں دے جواب دتے نے اونوں اللہ نو چاہیدا سیدھا جنت وچ لے جاندا. اس واسطے کہ بندے نے توحید دا پکا جواب دیتا ہے. جیڑا بندہ توحید تے میرا رب بھی فرما رہا تیری توحید ہی مردود ہے جدے وچ یار دی پیار نہیں ہے.
ایک بندے نے پوچھا جاتا تیرا رب کون ہوتا پتا نہیں. رب نے فرمایا محبوبہ ومن یطیع الرسول فقد اطاع اللہ. سونیا جن نے تیری اطاعت کی انہیں رب دی اطاعت کی. قل تم تحبون اللہ فتبعونی. او دنیا والیو اے کہن والیو اللہ ساڈے نال پیار کردا ہے اسی اللہ نال محبت کرنے ہاں. تے رب نے فرمایا میرا قانون ہو رہے یا اللہ کی فرمایا یحببکم الفتابعونی یحببکم اللہ. اسی تے یار نو کہہ دیتا سونیا انہاں نو کہہ دے بھی میرے بن جاؤ تے رب تواڈے نال آپ پیار کرے گا. پھر تانوں چلے کرن دی وظیفے کرن دی تانوں لوڑ کو نہیں. میرے یار دے ہو گیا تے پھر رب تہاڈا آپ ہی ہو گیا. حضور دا صحابی بیٹھا سامنے نبی پاک دی تے نبی پاک نو دیکھ کے روئی جان تے ہے کون نے؟ حضرت ابو ہریرہ نام انہاں دا عبداللہ. روندے پہ نے فرمایا میرے غلام کیوں رونا ہے؟ عرض کی تھی سونے آج چھٹی دے دو میں آپ دی ماں قتل کر دیں. میری سرکار نے فرمایا ابو ہریرہ ماں قتل نہیں کری دیا. یا رسول اللہ میری ماں مینو روز ڈنڈیاں نال مار دیے آقا اور مینو جنہ مرضی مارے پر میں یار محبوبہ تیری شان وچ گستاخی نہیں سن سکدا. میری ماں جی تو تہاڈی شان وچ غلط لفظ بول دی ہے نا سونا جی کردا ماں مار دیاں پر ڈر آدا میں پہلے یار تو پوچھ لواں ماں ماریا میرا محبوب جو راستہ نہیں ہوندا. ماں کافرہ ہے. میری سرکار فرمایا یار آپ دعا کرنے رب نو ہدایت دے دے. عرض کی آقا دعا فرما دو آگے جویں تہاڈی مرضی ہے. میرے عشق دا تقاضا ہے پاوے میری ماں ہے پر سونیا اجازت مل جائے تو میں ماں بھی قتل کر دے گا پر تیری شان چ گستاخی نہیں سن سکتا. تانوں پتہ ہے نا گستاخانے رسول نو مارن دی ہوں جڑا ہے نا وہ یہ نعمت قادریاں دے ہتھی آ گئی. بے شک یہ سنیو تانوں رب نے دتی ہے. علم دی ساڈا چیما ساڈا آ ممتاز قادری ساڈا یہ جننے نے ساڈے نے یہ اسی پہلے انہاں نے کھول دینے ہاں لو جی بھونک لو جدو زیادہ بھونکنا شروع کر دیں نا پھر عاشق جڑے نا اٹھ بیندے نے. اسی مولوی دا مسیتاں تاکیاں نا یہ اٹھدے نے داڑھی مون یہ اٹھدے نے سیدھے سادے عاشقان مصطفیٰ اٹھدے نے وہ آندے نے تو ہمیں کون ہے تیرا بھیجا میں کر دے گا میرے نبی دی شان چ کہنے والے. عرض کی سونے ذرا اجازت تو دیو. میری سرکار فرمایا ابو ہریرہ ماوا نہیں ماری دیا اسیا تیری امی واسطے دعا کر لے. ابو ہریرہ اپنی جتی پھڑ کے کچھ وچ لائی دوڑن لگے. فرمایا کدھر چلے آئے؟ عرض کی سونیا میں دوڑ کے چلیا دیکھنا میرے نبی دی دعا پہلے پہنچ دی ہے کہ میں پہنچنا. سونیا علامہ اقبال فرماؤندے نے اسی کتاباں پڑھتے رہ گئے تو لوہارا دا منڈا بازی لے گیا. اے میری قوم دے سرمایہ تسی بڑے خوش نصیب ہو. خدا دی قسم نہ صورتاں نال پیار ہے تواڈے ہاتھ چومن دے قابل نہیں. پتہ کیوں؟ میرے سونے نبی دے امتی جے میرے پیارے آقا علیہ السلام دے امتی جے 5 تن نال پیار کرنے والے جی اور میرے مصطفیٰ دا میلاد سنن والے ہو. بڑے خوش نصیب ہو. روزے قیامت ساری شہادت ہوے گی یا اللہ بیا سنگ وچ تیرے محبوب دا ذکر کیتے آئے بیٹھے سی جڑا نام ہی سیان چ آیا ویکھ ویکھ کیا کہندے آ وی سی رب نے پوچھنے آئے سن باہر جڑے کھڑے سن یا اللہ باہر کھڑے اندر تے آئے نہیں وہ باہر گلاں کرتے رہنے. رب نے فرمایا آئے تو کسی نہ سننے واسطے جڑے بیٹھے نے یہ جڑے باہر جڑے بیچارے رہ گئے انہوں نے تو درجے انہیں کو ملنے جڑے اندر بہ کے سو رہے ہیں بڑے درجے تو انہوں نے ملنے چاہیے نا. باہر والوں نے اس کے مطابق درجہ ضرور ملے گا لیکن جڑے اندر بیٹھے نے انہوں نے بڑا درجہ. حضرت ابو ہریرہ میری سرکار یا اللہ میرے عاشق ابو ہریرہ دی ماں نو یا اللہ کلمے دی دولت دے دے. حالی دعا پہ منگ دے حضرت ابو ہریرہ دوڑے جدو کار آئے دیکھا پانی ڈگن دی آواز پی آؤندی. حضرت ابو ہریرہ بوا کھڑ کے آواز آیا بیٹا ٹھہر ذرا میں کھول لیا بوا. دروازہ جلے کھلیا ماں دے سر دے وال گلے نے
تے آپ دے پتر نو باواں تو پھڑ لیا. حضرت ابو ہریرہ رون لگ پے. فرمایا پتر رونا گیا؟ امی مینوں پتا ہے جدوں بھی میں آن کے کلمے دا ذکر کردا سا تو مینوں باواں تو پھڑ کے مار دی سیں, مینوں پتا ہے اج بھی تو مینوں مارے گی. ماں کہن لگی پترا اج وہ گل نہیں ہے, ہن رات دیاں تقدیراں بدل گئیں. امی جان کیویں؟ فرمایا بیٹا میں روز کلمے دے نام تے تینوں مار دی سا, اج آ کلمہ تو بھی پڑھ, کلمہ مینوں بھی پڑھا دے. عاشق کھڑی فرماؤندے نے اللہ فے اللہ اچھا میری بوٹی تے مرشد من وچ لائی لوکو نفی اسبات دا پانی ملیا اتے جا پھلن تے آئی ہوں. اندر بوٹی نے شور مچایا ہر رگے ہر جائی ہو. میں پترا میں سوچیا میرا بیٹا روز کلمہ پڑھدا ہے, ایک کلمہ نہیں چھڑدا تے میں ضد چھڑ دیا. ماں دے پٹھن چمکے نے اماں اما جی اج پتہ لگا ہے میرے نبی دے ہاتھ اٹھن عرشاں والی جاون تو پہلے دعاواں قبول ہوندیاں ہے. اما اج میرے لجپال کو تیرے قتل دی اجازت منگی. فرمایا ابو ہریرہ قتل دی اجازت نہ منگ, او دے اودے دل دے ارادے بدلن دی دعا مانگ. اما ادھر میرے محبوب نے اجے ہاتھ چکے, میں دوڑیا میرے آمد تو پہلے میرے نبی دی دعا اثر بھی کر دی. ایک کون ہے؟ حضرت ابو بکر صدیق. ایک دن بیٹھے حضرت عبد الرحمان بیٹھے, گفتگو ہو رہی, کہنے لگے ابا جی فلاں جنگ وچ میں کافراں والوں آیا تے تسی میری تلوار دے تھلے آ گئے تے میں پیو سمجھ کے تانوں پھر نہ ماریا. حضرت ابو بکر صدیق دے چہرے تے جلال آیا. فرمایا کاش بیٹا تو کدی صدیق دی تلوار تھلے آندے ہو, میں تینوں کدی معاف نہ کردا. ابا جی تسی پتر دا رشتہ. فرمایا بیٹا میرا تے نبی ہوئے جدے تے سب کچھ قربان ہے. فرمایا بیٹا او دو یار دے دشمناں والوں آیا سے اکے واری دروازے تے کھلو گا. علی خیر ہے؟ فرمایا سرکار نو ملنا آیا. فرمایا صدیق تینوں خیر ہے؟ انہاں کہ منی سرکار نو بڑا ضروری کام ہے, میں ملنا ہے. حضرت ابو بکر صدیق فرماندے نے علی شیر خدا پھر بوا تسی کھڑکاؤ. حضور دا تسی میرے تو وڈی شان والے ہو, عظمت والے ہو, وڈے تسی ہو تے کنڈا تسی کھڑکاؤ. حضرت مولا شیر خدا نے فرمایا صدیق تیری بڑی شان ہے, مرداں وچوں سارے تو پہلے کلمہ پڑھن والا تو ہے. اے میرے پیارے صدیق مرداں وچوں سارے تو پہلا میرا رسول دا کلمہ پڑھن والا صدیق تو ہے, لہذا تو بڑا ہے, کنڈی تو کھڑکا. حضرت مولا علی مشکو کی شان نے فرمایا کنڈی تہاڈا کام ہے, تسی وڈے ہو. آپ نے فرمایا علی گل سن, نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا میری بیٹی فاطمہ جنت دی عورتاں دی سردارہ ہے. سرکار فرمایا سی اپنی بیٹی اودے نکاح وچ دیواں گے جدے نال اللہ بھی پیار کردا ہے, اللہ دا رسول بھی پیار کر دین. فرمایا کہ لہذا اے مولا مشکل کی شاہ تو میرے تو بزرگی سے شان میں زیادہ کنڈی تو کھڑکا. مولا علی شیر خدا فرمایا صدیق میں نبی کریم کو نہ سنیا ہے. حضور فرمایا اگر میرا تو بعد نبوت ہونی ہوتی لکان صدیق النبیہ, میرا صدیق نبی ہوتا, میں خاتم النبیین, میرے تو بعد کوئی نبی نہیں آنا. اگر آنا ہوتا تو صدیق نے ہونا سی, لہذا تیری عظمت بڑی شان زیادہ ہے, صدیق کنڈی تو کھڑکا. آپ نے فرمایا شیر خدا میں نبی کریم میں موجود سا. حضور فرمایا کہ فتح نہیں ہو رہا, کل اسی
झंडा उनके हाथ में दें गए जिदे नाल अल्लाह भी प्यार करता है, रब का रसूल भी प्यार करता है, तो उनके हाथ से रब फतह देगा। लिहाजा तेनू रब के रसूल ने झंडा दिता। ऐ प्यारे अली शान तेरी ज्यादा कुंडी तू खड़का। अली शेरे खुदा फरमाया सदीक कुंडी तुसी खड़काओगे। अली फरमाया अर्ज की सोने नबी करीम ने फरमाया मर्दों विचों सब तो पहले सदीक कलमा पढ़िया है, बच्चों विचों सारा तो पहले मौला अली ने पढ़िया है। लिहाजा अली नंबर तेरा पहला बन रहा है। अली कुंडी तू खड़का। तो मौला अली सरकार फरमाते ने सदीक नबी पाक दे कोलों मैं सुनिया है कि जन्नत जी है ना, जन्नत दे विच ओने जाना है जिन्हों टिकट हजरत अबू बकर सदीक ने देनी है। अली शेरे खुदा फरमाया अली आ फरमाया सदीक जन्नत की टिकट ते ठीक है, लिहाजा मैं हुजूर हजरत अबू बकर सदीक फरमाते ने ठीक है टिकट मैं देनी है, पर सदीक टिकट मैं ओनू देनी है जिन्हों अली ने मोहर ला के देनी है। लिहाजा अली तेरी शान ज्यादा है, शेरे खुदा कुंडी तुसी खड़काओ। आपने फरमाया अबू बकर सिद्दीक गल सुन मेरी, अपना नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया हर नबी दे जेड़ा ना सदीक दा लकब अल्लाह ताला ने जद्दुल अंबिया इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम नूं दिता है कि ऐ सदीक तेरी ओ शान है जेड़ा जद्दुल अंबिया इब्राहीम अलैहिस्सलाम नूं लकब सदीक दा मिलिया है, ओही लकब तेनू मिलिया है। ऐ अबू बकर सिद्दीक तेरी शान ज्यादा है, लिहाजा कुंडी तू खड़का। आपने फरमाया मेरी गल सुन अबू बकर सिद्दीक, नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम ने इरशाद फरमाया कि अली जेड़ा शेरे खुदा है ना, अली मेरा भाई है, अली मेरा वीर है। लिहाजा ए मौला मुश्किल कुशा हज़रत अबू बकर सिद्दीक ने फरमाया मैं सरकार को सुनिया अली मेरा वीर है, लिहाजा मैं तो हजूर अलैहिस्सलाम दा बेली हाँ, तो भरा जिहड़े हुंदे ना उन्हां दा रिश्ता ज्यादा हुंदा है, ते जिहड़े बेली हुंदे ने वो थल्ले हुंदे ने, लिहाजा तेरी शान मेरे नाल ज्यादा कुंडी थू खड़का। उस वक्त अल्लाह वल्ला बड़ा मारा फरिश्तियां दा सरदार सैयदुल मलाइका दातुल मामूर दा इमाम चलिया मेरे नबी दे दरवाजे ते आया, बस्त बस्ता खड़ा हो गया या रसूल अल्लाह सलाम। अल्लाह तो सलाम फरमांदा है, अल्लाह फरमांदा है अस्सलातु वस्सलामु अलैका या रसूल अल्लाह। और रब ने ये नहीं आख्या जाके आखी जी अल्लाह दा अस्सलामु अलैकुम, ये तो तेरे मेरे वास्ते आ। रब ने जदों भी भेजा रब ने फरमाया सोना तेरे ते सलात होवे तो तेरे ते सलाम होवे। इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी, अल्लाह ताला फरमाया ऐ मेरे मैं रब ते रब दे फरिश्ते नबी ते सलाम भेजदे ने। ऐ ईमान वाले तुसी दरूद सलाम भेजा जे। जबरील आ गया सोनिया मैं जबरील हुक्म अल्लाह का सलाम कबूल फरमाओ। कबूल फरमाने तो बाद जबरील भाई किवें कमली वाला दो आशिक बाहर आपस दे विच ना फजीलत दे विच बोलदे पए। कमली वाले हीरे दोवें ने नायाब हीरे दोवें ने महबूबा बाहर जाओ। जबरील अल्लाह वाला तू जा जाके यार नहीं जबरील जाके कुंडी तू खड़ खोल दे। क्यों? इस वास्ते कि दोवें आशिक ने इवें करते रह ते क्यामत तक एक दूजे दी फजीलतां बयान करते रहन दे। महबूब तेरे आशिक ने इन्हां विच अदब ही इन्ना, किसी ने अदब विच एक दूजे ने अगे होना ही नहीं। किसी ने हज़रत अबू बकर सदीक ते मौला अली शेरे खुदा घोड़े ते लगे आवन यक लख तो ने वागा हज़रत अबू बकर सदीक ने खिंचिया, हज़रत मौला अली ने खिंचिया, एक दूसरे की अखा चखा पा के वेखन लग गए। वेद अखा चखा जिहड़े पाइया दोनों ही सलाम दे मुजाहिद सन। एक शेरे खुदा है एक अल्लाह दी ते अल्लाह दे रसूल दी मोहब्बत विच दोवें ही कुश्ता सन। अखा चखा पाइया। मौला अली ने फरमाया सदीक, फरमाया सरकार हुक्म, फरमाया तू मैनू पहले सलाम क्यों नहीं कीता, तू मैनू सलाम क्यों नहीं कीता। आपने फरमाया इस वास्ते सलाम नहीं किया, नबी पाक ने फरमाया जो पहले सलाम लावे उन्होंने 10 नेकी जो जवाब दे उन्होंने 1 नेकी मिलती। तो मैं इस वास्ते मैंने मौला अली सलाम लावन इन्होंने 10 मिल जाए मैंने 1 मिल जाए। आपने फरमाया मैं तो इस वास्ते तेन सलाम आ फरमाया अली हजरत अली शेरे खुदा फरमाया सदीक फिर तू मैनू, मैं आपने फरमाया अली तू मैनू सलाम नहीं बुलाया। हजरत अली फरमाया
اے ابو بکر صدیق میں سرکار کو سنیا میرا صدیق جنت دا چراغ ہے. فرمایا میں اس واسطے سلام نہیں بلا صدیق بلا کے 10 لے کے آئے لوے ایک میں لواں. ہائے ہائے میں اس واسطے سلام نہیں بلایا. رب کائنات نے فرمایا جبریل جلدی نہ جا کے کنڈی یار نو کیا سونے کھول دے. میرے نبی پاک نے جی کنڈی کھولی دروازہ کھولیا تے حضرت ابو بکر صدیق دے متھے نے بھی چومیا تے مولا شیر خدا دے متھے نے. اللہ فرمایا کل تم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ. اور لوگو اگر تسی اللہ نال پیار چاہتے ہو میرے یار دے دیوانے بڑھ جاؤ کہ دو میرے محبوب دے نال تسی پیار کرن لگ پو گے انہاں دے متعی ہو جاؤ گے انہاں دی اطاعت کرن لگ پو گے پھر کی ہوے گا یحببکم اللہ. جیڑا میرے نال پیار کرنا چاہتا نا میرے نال تانوں پیار کرن دی لوڑ کوئی نہیں. میرے یار دی محبت ہی میری محبت ہے. تسی میرے حبیب نال پیار کرو انہاں دی تابعداری کرو. صحابی حاضر ہویا نبی پاک دے صحابی دا رنگ کھٹا ہویا پیا حضور دے سامنے آیا ویکھی جائے تو نالے روئی جائے. حضور فرمایا کی ہویا کیوں رونا ہے؟ اج کیتی سونیا مینوں غم کھا گیا یا رسول اللہ مینوں غم لے گیا. فرمایا کادا؟ میرے سونیا اے دسو بھی ایتھے تو تانوں جسلے تسی نظر نہیں جی آندے میری جان ولکن لگ پیندی ہے. قیامت دے دن سونیا کی بنے گا میں تو تواڈے تو بنا رہ نہیں سکدا. کہ مینوں دسو سونیا قیامت کدوں آنی ہے؟ فرمایا کو بہتیاں ساریاں نمازاں کو روزے کو حجاں کو زکاتاں کو خیرات. کہندا سونیا کچھ بھی پلے نہیں. سرکار فرمایا تن زیادہ اوکھے ویلے میرے غلاماں عرض کیتی سونیا معاشر وچ کتھے لبا گے؟ فرمایا جتھے عمل تلن گے میں اوتھے کھلاواں گا. سونیا کیوں؟ فرمایا جڑے امتی دے عمل وچ کمی آئے گی اونوں پورا کراں گا. دوجی جگہ میرے نبی فرمایا قیامت دے دن میں جام کوثر دے کنارے ہوواں گا حوض کوثر دے کنڈے تے ہوواں گا. میری امت پیاسی آ گئی پی ہوے گی میں اپنی امت نو ہتھاں نال جامے کوثر پیاواں گا. اللہ فرمایا انا اعطینا کل کوثر. میرے نبی فرمایا تیجی اوکھی کاٹی پل سرات 50,000 سال دی راہ تلوار نالو تیز وار نالو بریک. میرے غلاماں میری امت گزر رہی ہوگی میں محمد عربی اللہ کی دعا فرما رہا ہوں گا ربی سلم امتی یا اللہ میری امت. میری سرکار فرمایا میں اللہ کو کی شے منگی آقا کیڑی؟ فرمایا ہر نبی آکھے گا ربا میری امت نہ کہاں گا رب حبلی امتی یا اللہ میری امت ساری مینوں دے دے. کیونکہ گنہگار جو معاشر میں فریاد کریں گے آیا ہوں نہ آیا ہوں سرکار کہیں گے. او ماں اج تک کوئی نہیں ویکھی جی آخے میرے پتر نو میرے سامنے ساڑ دیو. اج تک ماں نہیں ویکھی میری سرکار 72 ماواں نالوں ود کے امت نال پیار فرماوندے نے. اللہ جدوں حکم دے گا گنہگاراں نو محبوب سامنے کھلون گے یا اللہ اے تے میرے نے. میرا رب فرمائے گا محبوبہ میرا کارو غضب تیرے دشمن کے لیے ہے اور تیرے چاہنے والوں سے تو ہم پیار کریں گے. اللہ نے فرمایا محبوبہ انہاں لوکاں نوں دس دیو ایک لوگ تواڈے بن جان جیڑا تواڈا بن گیا رب او دا بن گیا.